امیر محترم جناب حضرت مولانا محمد عبداللہ مجاہد صاحب دی خدمت اندر گزارش کرنا کہ او مائک تے تشریف لیان اور 10-15 منٹ واسطے نصیحت فرمان اونا تو قبل میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم واسطے دعوت دینا حنزلہ لقمانی نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کرے حنزلہ لقمانی. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کنی سوہنی اکھ سوہنے دی، کنی سوہنی اکھ سوہنے دی، صورت سب تو اکھ سوہنے دی، کنی سوہنی. دل وچ چانن ہو جاوے گا، دل وچ چانن ہو جاوے گا، سیرت سامنے رکھ سوہنے دی، سیرت سامنے رکھ سوہنے دی، کنی سوہنی. انچنا آٹا روٹی موٹی، انچنا آٹا روٹی موٹی، کدی خوراک تے چکھ سوہنے دی، کدی خوراک تے چکھ سوہنے دی، کنی سوہنی. جڑا قرآن و حدیث تو غافل، جڑا قرآن و حدیث تو غافل، خبر نہیں انہوں ککھ سوہنے دی، خبر نہیں انہوں ککھ سوہنے دی، کنی سوہنی. لقمانی حق ادا نہیں ہوندا، لقمانی حق ادا نہیں ہوندا، نعت پڑھے پاویں لکھ سوہنے دی، نعت پڑھے پاویں لکھ سوہنے دی، کنی سوہنی اکھ سوہنے دی، کنی سوہنی اکھ سوہنے دی، صورت سب تو اکھ سوہنے دی، کنی سوہنی. السلام علیکم ورحمۃ اللہ.